حافظ سلمان ربانی صاحب کو دعوت دیتا ہوں کہ وہ آئیں اور چند اشعار پیش کریں. حافظ سلمان ربانی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. چلو بس ٹھیک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرات حمد باری تعالیٰ دے چند جملے اور اہل بیت کی عظمت بڑی محبت نہ 5 منٹ دے اندر توجہ نہ سماعت فرمائیے. توجہ. میں کیوں نہ محبت اظہار کرا کہ اللہ سونا کرم بے مثال کر دے. نا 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 دریا دے کو رہن والے ہو, دائے سنگھ دے رہن والے ہو, ادھا گرت تو آن والے ہو. دوبارہ جملہ پڑھاں گا جڑا اللہ کو لو منگ دے اللہ دا منگتا ہے. دوبارہ پڑھاں گا کوئی زبان چپ نہ رہے. میرا یار بھائی بلال سی ڈی سینٹر MBBS اسلامک سینٹر والا شیخ فاروق صاحب سارا مجمع سارا اسٹیج جنہوں اللہ زبان دیتی ہے رب سونے دا شکریہ ادا کر دیا ہویا. محبت نال ہاتھ کھڑے کر کے کہنا ہوئے گا سبحان اللہ. توجہ کیجئے ذرا کہ اللہ سونا جی اللہ سونا کرم بے مثال کر دے. کوئی منگے نہ منگے مالا مال کر دے. کوئی منگے نہ منگے مالا مال کر دے. اللہ سونا کرم بے مثال کر دے. اللہ سونا کرم بے مثال کر دے. مولانا محی الدین صاحب دے جلسے جنوٹ رتے لال گھل دے. اللہ سونا کرم بے مثال کر دے. کوئی منگے نہ منگے مالا مال کر دے. کوئی منگے نہ منگے مالا مال کر دے. دن چڑھ دے تارے جویں لوک جند نے. دن چڑھ دے تارے جویں لوک جند نے. او دی زندگی چو غم مک جند نے. او دی زندگی چو غم انج مک جند نے. جیڑا کل اللہ تو سوال کر دے. جیڑا کل اللہ تو سوال کر دے. کوئی منگے نہ منگے مالا مال کر دے. انہوں کیرا فقیری نہیں پا سکتی. انہوں کیرا فقیری نہیں پا سکتی. کدی بھوکے ہوندے نیڑے نہیں آ سکتی. کدی بھوکے ہوندے نیڑے نہیں آ سکتی. جنوں رب پیارا یارو خوشحال کر دے. کوئی منگے نہ منگے مالا مال کر دے. کوئی منگے نہ منگے مالا مال کر دے. بخش دیندا ہے جے کوئی خطا بھی کرے. بخش دیندا ہے جے کوئی خطا بھی کرے. دشمنانو او گلا عطا بھی کرے. دشمنانو او گلا عطا بھی کرے. پیار رب سونا ہر ایک دے نال کر دے. کوئی منگے نہ منگے مالا مال کر دے. کوئی منگے نہ منگے مالا مال کر دے. اللہ سونا کرم بے مثال کر دے. کوئی منگے نہ منگے مالا مال کر دے. ایک باری دو یاد کھڑے کر کے اونچی آکھو نا سبحان اللہ. نہیں جتنا مجمع اتنی آواز نہیں. میں توجہ کرنا میں نظم پڑھن لگا بڑی خوبصورت توجہ کیجئے. جنہوں اہل بیت نال پیار ہوئے گا نا جملہ میں پڑھاں گا کوئی ہاتھ تھلے نہیں رہے گا. کوئی زبان چپ نہیں رہے گی. محبت نال سونے اللہ نو راضی کرن واسطے گونجے سارا پنڈال سبحان اللہ نال. توجہ کیجئے ذرا کہ حسن و حسین دے نانے دی. حسن و حسین دے نانے دی. حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالے.
نا دائے سنگ والے مزہ کوئی نہیں جی آیا جیڑا حسن و حسین دے نانے نال پیار کر دائے جیڑا حسنین کریمین دے نانا جان نال پیار کر دائے جیڑا امام الانبیاء نال پیار کر دائے جیڑا خاتم الانبیاء نال پیار کر دائے جیڑا امام کائنات نال پیار کر دائے جدا عقیدہ ہے کہ ساری کائنات دا امام میرا محمد صلی اللہ علیہ وسلم دوبارہ پڑھا گا کوئی زبان چپ نہ روے اللہ دیکھ رہا جے جنوں رب پہ آویندہ ہے انج ہاتھ لہرا کے زبان چو کھڑک بج گج کے کہنا ہوگا سبحان اللہ حسن و حسین دے نانے دی حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے نعرہ تکبیر حافظ سلمان ربانی صاحب نعرہ تکبیر بابے لیاقت دے نعرے لگانے دی نہیں جے میل دی مثال بابے لیاقت دی محمدہ میرا چاچا کرامت فتح محمدیہ بھی تشریف فرمائے توجہ کی دیئے حسن و حسین دے نانے دی نہیں ہو میل دی مثال فرشات فلکا تے جانے دی نہیں ہو میل دی مثال اللہ نے انہوں دتیاں شانہ اللہ نے انہوں دتیاں شانہ سارا جگ سونے دا دیوانہ سارا جگ سونے دا دیوانہ فرشات فلکا تے جانے دی نہیں مل دی مثال حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال رب نے حسن دا شان ودایا رب نے حسن دا شان ودایا حسین نے اعلیٰ رتبہ پایا حسین نے اعلیٰ رتبہ پایا کربل چے سر کٹوانے دی ہائے ہائے کربل چے سر کٹوانے دی نہیں مل دی مثال حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال اپنے علماء کرام خاص کر مناظر اسلام مولانا محمد نواز سیما صاحب موجودگی دی اندر دیگر خطب آدھی موجودگی دی اندر اعلان کرنا چاہنا توجہ کیجئے حسن و حسین سی مسجد آئے آقا منبر تو نیچے آئے آقا منبر تو نیچے آئے حسن و حسین سی مسجد آئے آقا پکڑ کے سینے لائے آقا پکڑ کے سینے لائے منبر تے کول بٹھانے دی سبحان اللہ منبر تے کول بٹھانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال آخری جملے تے میرا سلام ہے توجہ کیجئے حسن و حسین جد آیا آقا دے پاسے حسن و حسین نو لگی پیاسے آئے دونوں آقا دے پاسے آئے دونوں آقا دے پاسے دونوں زبان چسوانے دی نہیں ملتی مثال آخری جملہ پیش کریں اہل حدیث و تڑپ جانا توجہ کیجئے ذرا کون حسن حسین آؤ میں دسا توجہ کیجئے ذرا سونا حسن تے سونا حسین سونا حسن تے سونا حسین نماز چھٹے آنا رفل یدین نماز چھٹے آنا رفل یدین رکو تو پہلا ہاتھ اٹھانے دی
رکوع تو بعد ہاتھ اٹھانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال آقا دے پاک گھرانے دی نہیں ملتی مثال